حقیقت بات ہے جڑی اج دی محفل ہے ایتھے وچ مینوں سب تو وڈی جڑا آسرا ہے او اے آسرا ہے کتے سنن والے نے ضائع کلام نہیں ہوتا تسی جڑے میار وچ نقابت کر رہے ہو یا جڑے ماحول وچ محفل چلی گئی ہے توجہ نال سننا بھائی شاہ صاحب دی فرمائش ہے تے میں حکم دی تامل کر رہا ہوں اے کلام مینوں جنگ تو ملیا ہے ایتھے سٹیج تے جنگ دے نعت خوان کاظم جواتی انہاں حکم دیتا ہے جنگ آئی پہلی سبحان اللہ اگلے دن میں ایک محفل تے گیا اوتھے بھی اس ہوں مزے کی گل تو دسا ہوں تو موڑ سن سبحان اللہ سبحان اللہ جی فرمایا سبحان اللہ ہائے سردیاں سبحان اللہ کچھ بندے نہیں سمجھے میں کی کہنا چاہنا سبحان اللہ اے لائٹ کے پیچھے پیچھے جڑے بیٹھے ہو تیری تسی بھی سبحان اللہ کہو ماشاءاللہ میری ایم ایس ایم دے کارکنان بھی کھڑے نے اللہ انہاں دے سایہ سلامت رکھے انہاں دی بیوٹی اللہ سلامت رکھے ایک واری ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہو سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں اے لوگ جتھے چل رہے سی سرداریاں مختاریاں یوسف ہوں میں سونا لیا سونا لیا چلی برادر ہوں میں کدو سونا لیا سونا لیا قدرت بغیر دے رہے گل ایسی کرنے لگا چند
میرے بھائی سلامت رکھے قرآن دے ماشاءاللہ کر کو نام تشریف فرما نے شیر پیش کر رہا ہے اے جڑا پاسا بیٹھا ہے ادھی نظر کر رہا دل کرے تو سبحان اللہ کہنا من فن دے وچ بچا دے کیڑا میں شر دے وچ چھڑا دے کیڑا چھڑا دے کیڑا چھڑا دے کیڑا چھڑا دے کیڑا دل کرے تے ہچ بڑا لج پالی اگر اس گل سے سبحان اللہ پڑھتی تو کوٹ بادر والے ہاتھ چکے بولو سبحان اللہ اس درویش کو سلامت رکھے اللہ یہ آنا قبول فرمائے میں درویش قبولیت تیرے آنا اللہ تیری زندگی دراز کرے شاہ جی قبلہ شیر بڑا خاص آ گیا نہ
نعرہ حیدری جڑا مولا علی پاک دا نوکر ذرا ہاتھ بلند کر کے بولے نعرہ حیدری اچھی میرا ویر نعرہ حیدری ہاں